نے میں اسماعیل نو فدیہ دے کے چھڑا لیا۔ لوگوں اگر ابراہیم دی چھری اسماعیل دی گردن تے پھر جاندی تے کتنے لوگ قربانیاں دیندے، اپنے بچیاں دیاں گردناں تے کون چھریاں پھیر دا۔ میرے بھائیو توجہ فرماؤ، قربانی اندر کنیاں آسانیاں رب نے فرما دیتیاں، تہاڈا تے جانور بھی ضائع نہیں ہون دیتا۔ میرے رب نے فرمایا میرے بندے جیڑی محنت کمائی کر کے جانور بھی لین گے، میں انہوں گوشت کھان دی اجازت دے دینا وا۔ اے خوشیاں بھی مناؤ، قربانی بھی کرو، ثواب بھی حاصل کرو تے گوشت بھی آپ ہی کھائی جاؤ۔ پہلا کسی قوم وچ قربانی دا گوشت کھان دی اجازت نہیں سی۔ اللہ تعالیٰ نے غریباں دی ہمدردی، جڑے غریباں دے بڑے ہمدرد کہندے نے جی قربانیاں نہ کرو، انہوں پیسے دے دیو۔ ایک قربانی دے اندر بھی غریباں دی ہمدردی ہے، انہوں چمڑے دیو، گوشت دیو، انہاں تک پہنچاؤ۔ انہاں دی بہت بڑی ہمدردی ہے، چمڑے بیچ کے کپڑے بنان گے، اپنی ضرورتاں پوریاں کرن گے، اپنے بل دین گے، اپنی دوائیاں خریدن گے، گوشت کھان گے، تانوں دوائیں دین گے، تسی انہوں دیو گے، رب تانوں دے کے خوش ہوئے گا۔ اللہ اکبر۔ قربانی دی قیمت نہیں دیتی جا سکتی، جے قربانی دی قیمت دیتی جا سکتے ہوندے تے ساری کائنات نالو اللہ دانشور محمد صلی اللہ علیہ وسلم صحابہ جو کسی نے قیمت نہیں دیتے۔ اصل جڑی ہے او اجر و ثواب والی بات خون بہان دے اندر ہے۔ میرے نبی فرماندے نے 10ویں والے دن خون بہان نالو اللہ نو کوئی عمل زیادہ پسند نہیں، خون بہانا اللہ نو زیادہ پسند ہے۔ رہ گئی بات کہ انہیاں جانا ضائع کیوں ہوندیاں نے؟ جانا تے ہر روز ضائع ہوندیاں نے، اے تے سال بعد ایک دن اللہ دے نا تے قربانیاں ہوندیاں نے۔ اس ظالم ہر روز انہیں جانور ذبح ہون والے کیوں نہیں نظر آندے؟ اگر رحم دے لے تے کیوں نہیں کہندا کہ سارا سال ہر روز جانور ذبح نہیں کرنے چاہیے دے؟ اگر ہر روز ان گنت تے کروڑاں تے ارباں دی تعداد وچ جانور ذبح ہوندے نے، اے اپنے واسطے ہوندے نے، ایک دن رب واسطے ہو جاندے نے تے کیڑا ظلم ہو جاندا ہے؟ اے تے رب راضی ہو جاندا ہے۔ سمجھ آئیے بھئی؟ ہر روز پورا سال کنے جانور ذبح ہوندے نے، ادو تے انہاں نوں کدی نہیں رحم آیا جانوراں تے، ادو نہیں آندے غریباں نوں دے دئیے۔ بچی دی شادی ہوئے تے ادو نہیں کہندے برات دا کھانا نہیں پکاندے، جڑا برات نوں کھانا دینا غریباں نوں دے دیاں گے۔ قربانی دے موقع تے آ کے ہو جیاں باتاں کردے نے۔ خیر میں گزارش کیتی سی کہ قربانی دی شرائط دے اندر، قربانی دے احکام و مسائل دے اندر بھینس دی قربانی دا بھی مسئلہ بیان ہوندا ہے۔ بہت مارکۃ الآراء آج کل مسئلہ بنیا ہے، یہ مذہب دی کوئی تفریق نہیں۔ میری عادت ہے اللہ دے فضل و رحمت نال لوگ جڑے جان دے نے وہ جان دے نے، جڑے سنن والے نے انہوں نے پتہ ہے۔ اے قرآن میرے ہاتھ چے، میں کدی بھی فرقہ وارانہ گفتگو نہیں کیتی اللہ دے فضل و رحمت نال۔ کوئی اگر انہوں فرقہ وارانہ گفتگو سمجھے تو وہ دی کام عقلی ہے۔ میں قرآن و حدیث دی دلیل دے کے عرض کرنا، اگر وہ قرآن و حدیث دا مطلب اللہ رسول نے بیان نہ کیتا ہوئے تو پھر میں مجرم ہاں۔ جنہوں میں کہنا غلط کہندے نے وہ اس واسطے کہنا کہ وہ اپنی مرضی نال، اپنی جماعت دی مرضی نال، اپنے مسلک دی مرضی نال مطلب بیان کرتے ہیں۔ میں مسلک دی مرضی نال نہیں کرتا، میں رب دے رسول دی دلیل نال گل کرنا وا۔ جڑا رب دے رسول دی دلیل نال گل کرے وہ فرقہ وارانہ نہیں ہوندا۔ فرقہ وارانہ وہ مسئلہ ہوندا ہے جڑا مذہب تے جماعت دی خاطر کیتا جائے۔ کئی اہل حدیث عالم بھی کہندے نے بھینس دی قربانی جائز ہے، لیکن میں کہاں کہ اہل حدیثاں دے عالم کہندے نے لہذا یہ جائز ہے، اہل حدیثاں دے خلاف نہ گل ہوئے پھر تے ہوئی فرقہ وارانہ۔ تے جے میں کسے اہل حدیث بڑے عالم دی پرواہ نہ کراں تے پھر تے فرقہ وارانہ نہیں نا۔
میں کہنا کہ رب نے جڑے قربانی واسطے جانور بیان کیتے نے سورۃ الانعام ثمانیۃ ازواج من الضأن اثنین، اے 8 جوڑے اللہ نے بیان کیتے نے۔ جوڑا لفظ بولیا گیا نر اور مادہ دونوں تے، جنس ایک کے نر اور مادہ دونوں دے اتے لفظ جوڑا بولیا، زوج بولیا گیا ہے۔ یہ سورۃ الانعام ثمانیۃ ازواج من الضأن اثنین، 8 جوڑے اللہ نے قربانی واسطے مقرر کیتے نے، بھیڑ اور لیلا، وَمِنَ الْمَاعِزِ اثْنَيْنِ، بکری اور بکرا دو دے 4 ہو گئے۔ اور پھر اللہ تبارک و تعالیٰ نے اگے فرمایا وَمِنَ الْإِبِلِ اثْنَيْنِ، مِنَ الْإِبِلِ اثْنَيْنِ، اونٹ تے اونٹنی 2 کنے ہو گئے 6۔ وَمِنَ الْبَقَرِ اثْنَيْنِ، گائے اور بچڑا کنے ہو گئے 8۔ اے 8 رب نے بیان فرمائے نے، اے دے علاوہ 5واں کوئی جانور رب نے بیان نہیں کیتا جڑا قربانی کیتا جائے۔ قربانی واسطے صرف 4 اے جنساں نے 8 جوڑے جڑے بیان کیتے نے نر تے مادہ ملا کے، کوئی 5واں جانور قربانی واسطے نہیں۔ بھینس آندے نے کہ عرب وچ ہے ہی کوئی نہیں سے، جدوں ہے ہی نہیں بھینس بہیمۃ الانعام وچ آ بھی جائے گی، نہ نبی نے کیتے نہ صحابہ نے کیتے۔ جدوں عرب وچ ہے ہی نہیں، نہ نبی کیتی نہ صحابہ کیتے، پھر بحث کرنی کیویں ہو سکتی ہے؟ اگے جی بہیمۃ الانعام دے اندر آ گئی ہے، میں من لیا کہ بہیمۃ الانعام دے اندر تے آ جائے گی، زکوٰۃ بھی گائے تے قیاس کر کے دیتے جا سکتی ہے، ادا گوشت بھی کھاتا جا سکتا ہے، دودھ بھی پیتا جا سکتا ہے، تجارت بھی کیتی جا سکتی ہے، لیکن قربانی نہیں دیتے جا سکتے، کیونکہ قربانی واسطے صرف 4 ہی جانور نے، 5واں جانور قربانی واسطے کوئی نہیں۔ میرے بھائیو جے بہیمۃ الانعام دی بنا دے اتے یہ دی قربانی ہو سکتی ہے، تے بہیمۃ الانعام دے اندر ہرن بھی آؤندا ہے، بہیمۃ الانعام دے اندر انہاں پوچھ لو، ہاتھ لا چھڑو جگا چھڑو، سارے ہی سو گئے ہو تسی جمعہ سنن آئے نے۔ کی سمجھاواں تانوں میں؟ بہیمۃ الانعام دے اندر ہرن بھی آندا ہے، جڑے مفسر بیان کردے نے بہیمۃ الانعام دی تفسیر، بہیمۃ الانعام دے اندر جڑے بھینس نو لے آوندے نے او ہرن نو کیویں کڈن گے، 12 سنگے نو کیویں کڈن گے، نیل گائے نو کیویں کڈن گے، زرافے نو کیویں کڈن گے۔ حضرات سارے جانور حلال بھی نے، انہاں دے دودھ بھی پیتے جا سکتے نے، انہاں دا گوشت بھی کھایا جا سکتا ہے، تجارت بھی کیتی جا سکتی ہے، اے نبی دے دور اندر موجود بھی ہے سن، لیکن کسے دی قربانی ثابت نہیں، نہ کسے نبی نے کیتی ہے نہ صحابی نے کیتی ہے۔ جدوں انہاں موجود جانوراں دیاں قربانیاں ثابت نہیں تے بھینس دی قربانی کیویں ہو سکتی ہے؟ پھر کہندے نے جناب اے ایک جنس گائے دی جنس ہے، تسی خود ایمانداری نال فیصلہ کر لو، جے ایک جنس ہوے گائے دی تے مجھ تے سارا دن پانی تے چھپڑاں وچ رہندی ہے، گاں دسو چھپڑ وچ بہندی ہے؟ کیوں بھئی ایک جنس ہے، آپ ہی فیصلہ کر لو۔ جی مولوی صاحب ممبر تے کہہ رہے ہیں، مولوی کہہ رہے ہیں، مولوی جھوٹ بولی جائے تو پھر ٹھیک ہے۔ وہ جو ایک جو جنس ہوئے، ایک جنس ہوئے تے مجھ تے چھپڑا چ باندھے ہو کہ نہیں؟ گاں بہندی ہے چھپڑ چ؟ آؤ جے ایک جنس ہوئے تے دسو مینوں کدی دنیا دے اتے کسے مجھ نے وچھا دیتا ہوئے تے کسے گاں نے کدی کٹا دیتا ہوئے؟ کیوں جی جوہری صاحب آئیے جاگ، مولوی گھر پہ کے فتوے اندر وڑ کے دئی آتے ہیں، اگے جی میں سارے بیوقوف بھی بیٹھے ہیں۔ میں اللہ دا واسطہ دے کے تواڈے اگے ہاتھ جوڑ کے آنا، خدا واسطے ذرا میری گل جا کے سنیا کرو۔
میں کوئی تمہیں سنان واسطے کھڑا ہونا، میں دل وچ درد لے کے تہاڈا کھڑا ہونا وا۔ میں نہ میرے ویراں میرے پانیاں نے دوروں آنا ہے، میں انہوں نے کچھ سمجھا کے کلا انہوں پتہ چل جائے۔ اور پچھلے جمعے بھی وقت تھوڑا سی وضاحت نہیں سی ہو سکی۔ جی شریف صاحب بیٹھے نے، چوہری شریف صاحب بہت بڑے عالم نے، انہوں دے پنڈ دے عبد المجید صاحب کراچی تک پڑھاندے آئے نے، تے راتی آندے نے وہ بھی مسئلہ بیان کرتے سن پہ، تے میں کہا یہ مسئلہ صحیح نہیں، اور سنو پچھلے جمعے میں گل کی تھی نا کہ 10 بندے اونٹ دے اندر شریک ہو سکتے نے۔ اور ذرا سن لو، 2 قسم دے سفر نے، 3 قسم دے حاجی نے۔ جا کے سن لیا جی اللہ واسطے، میں فخر دی گل نہیں کرتا، اللہ دی نعمت عطا دی گل کرنا وا۔ اللہ تبارک و تعالیٰ نے عطا کیتا ہے علم، اور او دی دین ہے، او دی نعمت دا شکریہ ادا کرنا۔ تے سارے شہر دے خطبے کٹھے کر لیا دے جے گل ثابت ہو گئی تے میں نو دسیا جے کہ کسے اینی وضاحت کیتی ہے۔ سفر 2 قسم دے نے، حاجی 3 قسم دے نے۔ اے گل سنیا نہیں، ایک حاجی پاکستان دا ہے، ایک حاجی سعودی عرب دا ہے، ایک وہ حاجی ہے جنہیں اسے سال حج کرنا ہے۔ تے قربانی دے جانوراں دے نام بھی مختلف نے، ہن ٹائم کوئی نہیں میں گن گن کے دسدا نام انہاں دے۔ جڑے حاجی مکے دے اندر رہن لیکن انہاں حج نہ کرنا ہوئے، پاویں وہ مسافر ہون تے پاویں مقیم ہون، پاکستان دے اندر ہون حاجی، پاویں سفر دے اندر ہون، او بندے گائے دے اندر 7، اونٹ دے اندر 10، وہ پاویں مکے دے اندر ہون لیکن انہاں دا حج دا سفر نہ ہوئے۔ حج دا سفر وضاحت نہیں سی ہو سکی، حج دا سفر نہ ہوئے، انہاں قربانی کرنی ہوئے، انہوں اضحیہ کیا جاندہ ہے، اضحیٰ کیا جاندہ ہے، وہ اضحیٰ یا اضحیہ انہاں کرنی ہوئے، انہوں قربانی کہندے نے۔ وہ حاجی مکے وچ ہوئے، پاویں مدینے دے اندر ہوئے، وہ دوسری کسی جگہ تے ہوئے، تے او جڑا ہے 10 بندے بھی شریک ہو سکتے نے اونٹ دے اندر، گائے اندر 7۔ تے جنہاں نے قربانی کرنی ہے حج دے موقع تے انہوں حدی کیا جاندہ ہے، وہ گائے ہوئے پاویں اونٹ ہوئے، او دے اندر 7 بندے شریک ہونگے، اونٹ ہوئے پاویں گائے ہوئے، انہوں حدی کیا جاندہ ہے، بدنا بھی کیا جاندہ ہے۔ یہ 2 لفظ بولے جاندے نے۔ حاجی جس سال حج کرے گا، حاجی 10 بندے اونٹ وچ نہیں ہو، کنے 7 ہون تے غیر جڑے نے حج والے وہ پاویں حاجی مکے دے کے آنا ہون، وہ 10 اونٹ وچ شریک ہو سکتے نے، 7 گائے وچ ہو سکتے نے۔ یہ 2 سفر نے۔ مسلم شریف دے اندر وضاحت موجود ہے، صحابہ فرماندے نے اسی سفر دے وچ سا، اونٹ دے اندر 10 شریک ہوئے ہیں، گائے دے اندر 7 شریک ہوئے ہیں، لیکن وہ سفر حج والا سفر نہیں سی، وہ غیر حج والا سفر سی۔ ہون وضاحت ہو گئی ہے۔ ایمانداری نال دسیا جے، اپنے ایمان نو حاضر کر کے اینی وضاحت تو انہوں آج تک کسے مولوی دسی ہے نہیں، اللہ دے فضل نال دسی ہوئے گی۔ میرے بھائیو، دودھ پین نال، گوشت کھان نال، بہیمت الانعام وچ آن نال تے تجارت کرن نال ہر جانور قربانی نہیں کیتا جا سکدا۔ وہ ایک مولوی صاحب نے ساڈے وہ تقریر کرتے کرتے عذرائے مزاق کہندے نے، سید سبتین شاہ نقوی صاحب بڑے مشہور نے، وہ کہندے نے جے دودھ پین دی وجہ تو مجھ قربانی کیتی جا سکتی تو دودھ تے بندہ ماں دا بھی پیندا، پھر ماں بھی قربانی کر لو۔ خیر انہوں دا اپنا ایک مزاج ہے نا، اگر پکا کھیرا لگ جاندہ ہے، نے پکا کھیرا تے سلاد بھی نہیں لگتا تے تسی پکا کھیرا قربانی لائی ہوندے۔ انہوں دا بہرحال ایک اپنا مزاج ہے نا، تو میں عرض کرنا چاہتا کہ شریعت کا ایک اپنا مزاج ہے میرے ویرو۔ شریعت نے حکم فرمایا لا تذبحوا الا مسنہ،
जानवर ना ज़बा करया जे मगर सिर्फ दोंदा ही करया जे। वो गाय होवे भैंस होवे, कोई भैंस तो वैसे ही जायज़ नहीं, पर जेडे करते हैं मैं उन्होंने इन्हां ते ख्याल रखो। शरीयत में भैंस की कुर्बानी का जवाज़ नहीं, लेकिन जेडे करते हैं उन्होंने ये गल कहना अगर तुहाडी फिका भी कहती है, लेकिन वो एक तो ये ख्याल नहीं करते, दूसरा दोंदे होने का भी ख्याल नहीं करते, फिर हदीस तारीफ करते हैं। जाग के सुनो, नबी फरमाते ला तज़बाउ इल्ला मुसिन्ना, ना ज़बा करो मगर दोंदा। वो माना की करते हैं, ना ज़बा करो मगर साल दा। अगे उस हदीस मुस्लिम के लफ्ज़ ने मगर वो बंदा जड़ा मजबूर किया जाए वो जज़ा करे, तो जज़ा जानवर आते हैं साल दे नूं। जज़ा किनू आते हैं? जेड़ा जन ना कुर्बानी करे मगर सिर्फ दोंदा, दोंदा ना मिले तो फिर की करे? ते पहले का माना मुसन्ने का भी साल किया सो, ते अगले का भी ना ज़बा करो मगर की मजबूर हो जाए तो फिर भी की करे? तो फिर गैर साल का कदों करेगा? हर बंदा साल का ही करे ना। यदि अकल मारी गई है, अकल है भी सूगा नहीं सू समझे नहीं। ना ज़बा करो मगर साल का, साल का ना मिले तो फिर भी मजबूर होके भी करो। हुण समझ आई जे ये माना बनता पिया। अगर जी अबू हनीफा ने तारीफ की है, मैं ना अबू हनीफा एडा बेवकूफ नहीं से जिन्हें तुसी बेवकूफ हो, वो तो इमाम सन, उन्होंने को इस तरह की गल साबित नहीं हो सकती। ला तज़बाउ इल्ला मुसिन्ना, ना ज़बा करो मगर दोंदा जानवर। दोंदा ना मिले तो फिर साल का कर लो, दोंदा होवे तो भावें ना होवे। ये गल नबी ने फरमाई है, लेकिन करो केड़ा? सिर्फ भेड़ दा, बाकी तिना जिनसा गाय ऊँट बकरे चो नहीं हो सकता। मेरे भाइयों जरा तवज्जो फरमाओ, मैं तेरा माना मनना ना ज़बा करो मगर साल दा। ये साल दा माना गाय ते क्यों नहीं करता? साल दा माना ऊँट ते क्यों नहीं करता? साल दा माना बकरे ते क्यों नहीं करता? मेरे भाइयों जे साल दा ही माना करना है फिर ऊँट भी साल दा करके विखा, गाय भी साल दी करके विखा, बकरा भी साल दा करके विखा। मेरे भाइयों इस बात नबी फरमाते ने ना जानवर करया जे मगर दोंदा ही, दोंदा ना मिले तो फिर साल दा सिर्फ पेट दा बकरा ले ला, वो कर लिया जे। क्योंकि हुण माना सही हो गया ना। तो जो माना ना ज़बा करो साल का ना मिले तो हर सूरत मजबूर भी हो जाओ तो फिर भी करो। तो फिर मना किदे तो किया जा रहा है? इजाजत केड़ी दी जा रही है? तखफीफ की जा रही है? फर्क की किया जा रहा है? दोनों लफ्ज़ों का माना तो एक ही किया जा रहा है। फिर साल तो अलावा तो मालूम होया ये करे ही ना, हर हालत में करे, हर हालत में करे। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। तो मेरे भाइयों अल्लाह को दुआ है अल्लाह ताला मैनू और तुहानू सब नू किताब और सुन्नत अमल की तौफीक इनायत फरमाए। कुर्बानी वो होगी जी सुन्नत के मुताबिक होगी। कुर्बानी अगर दोंदी नहीं तो कुर्बानी कबूल नहीं। इस वास्ते कुर्बानी वो करो जी अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को साबित है, जब अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जी। अच्छा जी, कुर्बानी के अहकाम व मसाइल बहुत बड़े ने, तो फिर इंशाअल्लाह मैं ईद के खुतबे से बयान कर देंगा। और वैसे जुमा आ रहा वे कि इंशाअल्लाह पहले बयान होंगे, हफ्ते में ईद हो रही है इंशाअल्लाह। क्यों जी? 1 अगस्त हफ्ते नहीं आ रही है ना, अजय जुमा एक आ रहा वे। बड़े अहम मसाइल आ रहे हैं अगे, बहुत बड़े अहम मसाइल अगे आ रहे हैं जेडे इंशाअल्लाह तुस पहले नहीं सुने होंगे या सुनोगे तो पता चलेगा कि असल हकीकत क्या है। इंशाअल्लाह वो भी आइंदा जुमे बयान किए जाएंगे, कुर्बानी के अहकाम मसाइल बयान किए जाएंगे। ईद की नमाज का टाइम अजे फैसला तो नहीं होया, आइंदा जुमे ऐलान किया जाएगा। जो होनी आते हो तो असीं कर देने जेड़ा तुसीं रखना चाहते हो सानू दस दो, असीं तुहाडी मर्जी ना सलाह ना जेड़ा आते हो जो थोड़ा टाइम रख देने। ये तो नहीं ना कोई मैं कला ही फैसला कर ही जावा। तुसा नमाज पढ़न आना जेड़े टाइम से आ जा, 6:30 का टाइम सही है जी, सही है आ जाओगे ना। 6:30 बजे जमात खड़ी कर दी जाएगी, क्योंकि लोगों ने कुर्बानियाँ भी करनिया ने इंशाअल्लाह।